تے ماشاءاللہ جی میرا تے اماں جی دا نا گفٹ آیا وا، تے انشاءاللہ اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ تے اماں جی دا گفٹ سب توں پہلے دکھانے، کیونکہ اماں جی دے گفٹ سب توں پہلے ہونا چاہیدا، فیر میرا دکھانا چاہیدا۔ واہ جی واہ، ایہہ دیکھو جی ساڈے مال گودام نال پیٹی بھری پئی اے۔ میں آکھیا وی ڈوہدی اے، ویکھو نا، تے اوہ ہسن لگ گئی، میری گل ای نہیں اس ڈولی آنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں، اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اسیں جی تنے اس واسطے تیار ہوئے آں، اسیں جی اماں جی دی نا کوئی چیزاں لینیاں، تھلے بازار ساڈے لگدا وا، تے اسیں اوتھے چلے آں۔ تے ہن جا کے نا اوتھے اماں جی دیاں چیزاں لواں گے تے نالے اپنے بھین بھراواں نال وی شیئر کراں گے۔ السلام علیکم جنت گل، گلے گل۔ تیار ہو گئی؟ سرمہ نہیں پایا؟ گلے گل، پانی تاں پیا دے۔ سرمہ میں کیہا رو رو کے باہر کڈھ دیندی اکھاں توں۔ چلو آ کے پا دئیں فیر۔ گھرے آن کے پا دئیں۔ امی، تسی پایا سرمہ؟ ہاں۔ اینج دکھاؤ۔ ہاں۔ ماشاءاللہ۔ کوئی نہیں پایا۔ اماں جی نے۔ میں تاں امی کدی پایا ای نہیں ہیگا۔ سرمہ لا کے رکھنا وا۔ اچھی گل اے نا، خوشبو آندی اے۔ تسی سرمہ پایا؟ میں تاں کدی سرمہ زندگی چ نہیں پایا۔ یا کی کالا پانا پائیں؟ اوئے، اوداں ماں اکھاں کالیاں، میں کدی سرمہ پایا؟ نہیں، میں آ ویکھیا پاندے نوں۔ خدا دے ناں ای امی۔ امی میرے تے وڈی چھڈ دتی۔ ہن کی لے لیا؟ سامان لے لیا امی دا پہلے والا؟ ہن سوئیاں نہیں آ۔ ماشاءاللہ جی، بسم اللہ جی، اج امی دی شاپنگ کر کے آئے آں۔ تے کیہڑی امی شاپنگ؟ سپیشل جیہڑی شاپنگ اے نا، اماں جی نے جنت واسطے کیتی اے۔ اوئے، او سامان وی امی لاہ لو، مقدس لاہ لے امی دا سامان۔ آ جاؤ، آ جاؤ۔ ہوا جی بڑی پیاری چلی کھڑی اے۔ امی اندر نہیں بہندے تے باہر ای منجی کڈھ لیندے۔ ایتھے آ پرچھاواں آ گیا اے، سایہ آ گیا، ایتھے چارپائی کردے آں۔ کی خیال اے؟ آ چا منجی چا۔ کدھر منجی؟ آ کھڑی اے۔ مقدس توں پانی لیا۔ اج ماشاءاللہ جنت وی دیکھ آئی اے کہ ساڈے شہر چ اک بازار لگدا اے۔ تے فیر اسیں کیہا سی، میرا پاپا تے باہر دور دور پھردے۔ ہیں جنت؟ کہ پاپا دور دور پھردے۔ ماشاءاللہ۔ آ وی منجی کڈھ لئی کہ اک ای بڑی اے؟ نہیں، اک ہور کڈھ۔ امی، ایہہ کی کیتی جا رہے او؟ منجی ٹھنڈی کرنی۔ منجی ٹھنڈی ہو رہی اے، واہ جی واہ۔ ایہہ جی دیسی ماحول اے چارپائی ٹھنڈی کرن دا۔ دھپے پئی سی تے امی نے ڈبہ پانی دا چک کے اتے چھڑکنا شروع کر دتا۔ ہو گئی ٹھنڈی؟ چلو فیر بہیے۔ مقدس، پانی لیا، ہیں؟ بڑی پیاس لگی کھڑی۔ الحمدللہ جی، شاپنگ کر کے تے اسیں آ گئے آں تے اماں جی نے جیہڑے نا کافی دناں توں کہہ رہے سیگے نا بازار لگنا تے مینوں تسی لے کے جانا وا۔ تے اسیں اج لگیا سی بازار، میں کیہا چلو اماں جی چلدے آں بازار تے جیہڑی چیزاں لینیاں نا تے اوہ لے کے آنے آں۔ چلو جی، آ جی اماں جی نے نا جڑی رہی اے، یعنی کہ اک تے سوئیاں دے پتے لئے آ، کیونکہ اماں جی دے نا والاں تے لگان واسطے۔ ایہہ والیاں سوئیاں لئیاں اماں جی نے، پہلے دوسریاں لیندے ہوندے سیگے۔ میں کیہا اماں جی آہ صحیح رہ جاندیاں، ایہناں نال وال چنگے طریقے نال قابو ہو جاندے۔ تے اس توں بعد چ اماں جی نے ایہہ دیکھو ماشاءاللہ جی جھمکے لئے آ، بڑے پیارے خوبصورت جیہے۔ تے دیکھو نکے نکے نگ لگے، خراب نہیں ہوندے چھیتی۔ فیر ایہہ جی اماں جی نے سونے ورگی رنگ لئی اے۔ سونے دی۔ اک ایہہ لئی اے، نگاں والی رنگ لئی اے۔ ہن تسی دسنا کہ اماں تے سوہنی لگنی اے نا۔ ہاں۔ اماں جی تہاڈی سوئی تے ایہنے لا لئی اپنے والاں تے۔ تے ماشاءاللہ جی میرا تے اماں جی دا نا گفٹ آیا وا، تے انشاءاللہ اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ تے اماں جی دا گفٹ سب توں پہلے دکھانے، کیونکہ اماں جی دے گفٹ سب توں پہلے ہونا چاہیدا، فیر میرا دکھانا چاہیدا۔ اماں جی دا کون سوٹ لے کے آئے سی؟ میرے بڑی آپی لے کے آئے سی تے ماشاءاللہ بہت ای پیارا خوبصورت سوٹ لے کے آئے اماں جی واسطے۔ تے اج جیہڑا نا اسیں ایہدے نال ای میچ کر کے نا لیس لے کے آئے آں بئی ہن ایہہ سوٹ جیہڑا نا سلائی کر کے تے اماں جی پان گے تے سوہنے بابو بن جان گے۔ ایہہ سوٹ نال نا میچ کر کے اج اسیں آہ لیس لے کے آندی اے۔ ایہدے وچ جیہڑی ڈیزائننگ اے نا ایس کلر دے وچ۔ زیادہ جیہڑی لیس اے نا، ایہہ سوٹ تے وی لگے گی اور دوپٹے تے وی لگاواں گے، اس کر کے نے زیادہ لیس لگائی اے۔ تے ماشاءاللہ جی ہن سوٹ دا ناپ وی پا لیا، شاپر کیتے سوٹ وی پا لیا، سارا کجھ پا لیا۔ تے ہن ایہناں درزن نوں دے کے آواں گے آپی نوں، تے ایسے سلائی کروا کے تے فیر اماں جی پان گے۔ ٹھیک ہو گیا اماں جی؟ ایہنوں شاپر نوں بنھنی۔ جی میں دکھانی آں تہانوں اپنے سوٹ، ماشاءاللہ بہت ہی پیارے خوبصورت ہے۔ ماشاءاللہ جی، مقدس دے سوٹ نکلن لگے آ۔ کڈھ وی لے۔ کہ وچ سپ بیٹھا؟ کوئی رولا کیا؟ ایہہ ہسی جا رہی چوری چوری، ویکھ لے امی، تیرے توں چوری چوری کلی ہسی جا رہی۔ ہسی نہیں۔ تسی وی تھوڑا جیہا چوری چوری ہس لو۔ بڑی شیطان ہے۔ اچھا، بڑی شیطان ہے، امی کہندی۔ اماں جی شیطان نوں خوش کری جاندے۔ اوہنوں راضی کری جاندے۔ ماشاءاللہ کیتی، لو، ماشاءاللہ جی، آہ میرا سوٹ ہے، تھری پیس سوٹ ہے۔ جن ماؤ دادو کولے جا۔ بسم اللہ۔ لو جی، میرے دو سوٹ نا میرے نیں۔ پہلا سوٹ ایہہ والا وا، سیم شلوار قمیض ہے تے ایہہ دوپٹہ ہے ایہدے نال، تے دوپٹے دے اپر ایہہ پرنٹ بنیا وا اور قمیض دے اپر وی پرنٹ۔ ہاں جی، ایہہ دیکھو، قمیض دے اپر وی نا اس تے بارڈر جیہا بنیا۔ ایہہ قمیض ہو گئی، ایہہ شلوار ہو گئی، ایہہ دوپٹہ ہو گیا۔ تے دوسرا سوٹ جیہڑا نا ایہہ والا وا، ایہدی وی سیم شلوار قمیض ہے تے نال ایداں نا بارڈر بنیا ہویا وا اس طریقے دے نال۔ اور ایہدے نال دا جی ایہہ دوپٹہ گہرے کلر دے وچ۔ دوپٹے وی ماشاءاللہ نا کافی بڑے نیں۔ چنگا ہے۔ اماں جی، اتے لے کے دکھاواں؟ صحیح لگ رہی ہے؟ ہیں؟ بس، دادو نوں کھیڈ۔ تے باقی چیزاں تاں تہاڈے نال شیئر کر دتیاں، پر نا اماں جی نے نا جنت نوں نا گلاسی لے کے دتی ہے، یعنی کہ جنت دی دادو نے چھوٹی جیہی گلاسی لے کے دتی پانی پین واسطے۔ تے ہے وی ماشاءاللہ بہت پیاری۔ سب توں پہلے جی گلاسی چیک کرو۔ جنت نوں وڈے گلاس نال پانی پیاندے سی، تے اس کر کے اماں جی نے کہیا چھوٹی گلاسی نا اوہدے واسطے صحیح رہنی ہے، تے اس کر کے اسی آہ گلاسی لئی ہے۔ ایداں دا ہی گلاس اماں جی استعمال کردے، اوویں دی ڈیزائننگ والا گلاس جنت واسطے لیا۔ تے ایہہ جی اسی لئے وا روٹیاں والے پونے، کیونکہ پہلے والے نا خراب ہو گئے سیگے، تے ہن ایہہ لے کے سلائی کر کے تے ایہناں نوں رکھاں گے۔ ایہہ دو پونے جی جڑے ہوئے نیں۔ تے آئے کنے جی، ایہدی پرائس بھلا کنی ہے؟ 150 روپے دے دو پونے نیں۔ تے ماشاءاللہ بڑے بڑے پونے نیں۔ ایہہ کہ بندہ چلو سلائی کر کے نا تے رکھ لیندا ہے، چاہے گھر دے وچ استعمال کر لو، چاہے مہمان آئے گئے تے استعمال کر سکدے آں۔ لو جی، گھر دے گھر نہ نا ہون تے گھر کنا سنا لگدا۔ امی تے مقدس تے جنت کول چلے گئے تے میں جی ہن کلا لگ رہیا ہیگا واں۔ تے میں فیل کر رہیا کہ گھر دے وچ گھر دے نال ہی رونق ہوندی ہے۔ اللہ پاک سب میری یوٹیوب فیملی دے گھر دے نوں سلامت رکھے تے گھر دے وچ ہسدا وسدا رکھے۔ نہیں تے بندہ منجی ہوندی ہے تے کلا بہہ بہہ کے سوچ سوچ کے بندہ بیمار ہو جاندا۔ تے چل بھئی اگلے جہان۔ تے جی باجی نوں کپڑے دین واسطے گئے سی سلائی واسطے، تے پر باجی گھر نہیں سیگے، اس کر کے اسی واپس آ گئے سیگے۔ تے ہن جیہڑا کیونکہ رات نوں ہو جاندی ٹھنڈ، سانوں ٹھنڈ لگدی ہے، اس کر کے نا ہن بسترے وغیرہ اوہ کڈھدے آں، کیونکہ جنت نوں وی، ساڈے نالوں زیادہ جیہڑی ہے نا جنت نوں ٹھنڈ لگدی ہے، اس کر کے ہن بسترے کڈھدے آں۔ تے کاکی دے جیہڑے کپڑے سارے نا چھوٹے ہو گئے سی، تے میں اس کر کے نا شاپراں چ بنھ دتے آ، تے کاکی واسطے نویں کپڑے لواں گے۔ تے اینی زیادہ ٹھنڈ نہیں ہیگی، ہلکی پھلکی ٹھنڈ ہیگی ہے، تے اس واسطے نا اسی کمبل کڈھاں گے تے رضائیاں جیہڑیاں نا جدوں زیادہ ٹھنڈ ہووے اودوں کڈھاں گے۔ فی الحال جیہڑی ٹھنڈ ہے نا سانوں وی لگدی ہے کہ نہیں لگدی ہیگی ایویں اسی، کیونکہ نا اسی کنے دن ہو گئے، 4 دن ہو گئے آ کڈھن کڈھن کردے تے کڈھیا ہی نہیں۔ بیگ دے وچوں کی دیکھ رہی ہیں؟ میں کہہ رہی سی کہ اس دن طرح نا ایتھوں سپ نہ نکل آوے۔ او نہیں، نہیں۔ کیونکہ اس دن وی جی اللہ خیر کرے گا۔ ہاں جی، جدوں اسی پچھلی کرائے دے گھر چ ہوندے سی نا، جدوں ایسے بیگ دے تھلے چ نا جی سپ سی۔ اتنا وڈا سپ۔ ہاں، تے او ہن جیہڑا ہے نا، جدوں وی ایہہ بیگ چکدی ہے، ڈردی ہوئی دیکھدی پہلے کوئی وچ کوئی شے نہ ہووے۔ میں تہانوں کول سدیا وی ایتھے کھڑ جاؤ، کتے نکل جاندا، پھڑ کے باہر سٹ دی۔ ہاں، میں ٹارزن نا جیہڑا پھڑ کے ہتھ نال باہر سٹ دیاں گا۔ اللہ معاف کرے گا۔ انہاں چیزاں دا ناں ہی نہ لیا کر۔ کنا سوہنا پھل، کنا سوہنا پھل۔ واہ جی واہ، ایہہ دیکھو جی، ساڈے مال گودام نال پیٹی بھری پئی ہے۔ ہور؟ آہ رضائی آ گئی، رضائی نہ کڈھیں پئی۔ میرا گدا ہی کڈھنا۔ گدا کیہڑا؟ آہ نا۔ اوئے اجے ٹھنڈ تاں آ لین دے، خراب کرنا ای، گرمی ہیگی اللہ دے بندیے۔ دن نوں کنی گرمی ہوندی اے۔ تے دوسرے چ میں رات نوں دو جیہڑے نکے نکے گدے نہیں بنائے ہیگے چارپائی دے پیندے تے وچھاؤن، ہاں۔ میں اوہ دو وچھاؤندی ہاں۔ اوہ دو نہ وچھاؤں گی، اک کلا وچھا لوں گی۔ چلو، کر لے۔ پیندے تے۔ کر لے شوق پورا۔ بان چ بہہ گئی۔ جی، آہ تہاڈا سوٹ وی کڈھ دینی آں، ہن موسم چینج اے نا، تے ایہہ پے جایا کرے گا۔ السلام علیکم۔ لو جی، میں گھروں باہر گیا سی تے مقدس کڈھدی پئی سی بسترے۔ صفائی سفائی مینوں لگدا تازہ کیتی ایہنے، پانی پونی چھڑکیا پیا، چارپائیاں وی پئیاں۔ مقدس۔ گلاسی تھلے سٹ دتی۔ ببلے، ببلے۔ کہندی ببا۔ ببا کے ببلے۔ ماشاءاللہ جی، الحمدللہ، صفائی وغیرہ میں ساری کر لئی اے تے گھر وی تہانوں چمکدے نظر آ رہیا ہونا وا۔ تے نال چارپائیاں ڈاہ دتیاں تے ہن جیہڑی نا اینی خوبصورت تے پیاری ٹھنڈی ٹھنڈی ہوا چلن ڈئی اے نا، تے اینا مزہ آ رہیا، بیٹھ کے انجوائے کر رہے آں، نال گپ شپ لگا رہے آں۔ تے اماں جی نا مینوں ہسائی آ رہے، ہسائی آ رہے، ہجے وی مینوں ہسائی آ۔ تے نال ساڈے ماشاءاللہ جی نیماں چ صرف مموڑیاں بیجیاں سی تے دیکھو ماشاءاللہ نیماں جیہڑیاں نا اگ آئیاں واہوا ساریاں، تے ایہہ ماشاءاللہ سب توں بڑی۔ اوئے ہوئے ہوئے، ایہنوں کی ہو گیا اک دم ہی ایہنوں؟ آہ، گلاسی پھڑا، گلاسی۔ گلاسی پھڑا دے۔ اوہدی گلاسی نہ پھڑ، توں دے دے گلاسی اوہنوں، دے دے، دے دے، دے دے۔ چا۔ تے اج جیہڑا نا ٹائم نال روٹی بنان لگی۔ کافی میرے بھین بھرا کہندے، "توں بڑی لیٹ روٹی بنانی اے۔" لیٹ نہیں، کہندے نیں بہت ہی، بہت ہی زیادہ تیز اے۔ اک جھپکی دی تے روٹی بنا لیندی، سالن بنا لیندی، چاہ بنا لیندی اے۔ نہیں۔ سمجھ توں گئی اے، سارا کچھ الٹا ہی اے۔ ہاں، سمجھ گئی الٹا۔ ہاں، تے فیر ٹائم نال پکا لا۔ اجے دیکھ لا سورج اوہ کھڑا، مغرب وچ وی اجے پونا گھنٹہ پیا، ادھا گھنٹہ۔ چھیتی پکا لا۔ آٹا گن لیا؟ گن کے اوسے ٹائم ہی روٹی بنانی، میں کیہڑا جھٹ رکھنا وی آٹا سیٹ ہون واسطے۔ اوسے ٹائم ہی روٹی بنانی۔ اوکے، اوکے، دوڑ، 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 شاباش، شاباش، شاباش۔ ہوا دیکھ، اللہ نے تیرے واسطے ایڈی سوہنی چلائی اے۔ مقدس، آہ جنت گل دے ناخن کٹ، بہت تیز نیں ایہدے۔ انج بلیڈ طرح، یقین کر جا چھل دیندی۔ میرے اگلے دن نک تے ایہنے ناخن ماریا تے نک دے وچ زخم کر دتا اے۔ نہیں، میں اداں کٹدی آں جی، تے اوہ میں پہلے جیہڑے نا ستی پئی سی، اودوں میں کٹ دتے، تن انگلیاں دے صرف رہ گئے سی، اوہ ہن کٹ دتے۔ کدوں کٹے سی اوہ؟ کل۔ کل نہیں، ایدھر منہ کر، جھوٹ بول رہی اے۔ ایدھر منہ کر، ایدھر منہ کر کے دس۔ ہن مینوں وی پتہ کدوں کٹے سی۔ تے دیکھ کے پچھنے۔ میں تینوں شرم دیوانا چاہنا۔ کدوں کٹے سی؟ اس گل نوں 4 دن ہو گئے، تن انگلیاں دے رہ گئے سی تے اوہ دوجے وی اوڈے ہی ہو گئے فیر۔ واہ۔ چلو، شرم تاں آ رہی اے نا تینوں۔ چلو۔ اینا وی نہ شرمندہ کر۔ ویکھ لو جی، میں آٹا وی گن لیا وا اور توا وغیرہ وی دھو لیا وا، تے ہن میں بنان لگی جی روٹی۔ تے اسے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا، تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اور سب توں پہلے معذرت، معذرت اس گل دی جیہڑا تسی مینوں کہیا نا کہ روٹی توں لیٹ بنانی اے، اس دا معذرت۔ الٹا معذرت کر رہی اے ہن تینوں۔ ایہہ سارے مینوں کہندے کہ نا وی روٹی لیٹ بہت۔ سارے کہندے نیں کہ شعیب اختر دی بال طرح دی سپیڈ اے، ہے نا؟ سلو، بہت سلو۔ میں انشاءاللہ فاسٹ ہوں گی۔ کدوں ہوئیں گی؟ جدوں بڈھی ہو جائیں گی؟ جدوں شیف بن جاؤں۔ فیر نہ توں شیف بنیں تے نہ توں فاسٹ ہوویں۔ ہیں؟ بن جاؤں۔ اونی دیر تک اک واری دنیا ختم ہو کے دوجی واری آ جائے گی، فیر شاید توں فاسٹ ہو جاویں۔ اوہ جو اللہ نوں منظور اے۔